میرا 25 سال دا ندیم بھیرا جی میں نوکر چہرہ سونا لگتا ہی بطول دے پتر دے دکھاں تے روانڈا غیرت مند ہو یقیناً میرے بادشاہ ذکر دے وارث موجود روندے کیوں ودے پرانا جی وینے کیوں ودے رونے کوئی یہودیاں دا دربار نائی آئے میرا اللہ جی سید کوئی کافران دا دربار نائی فیصلہ دادا لے ہو سدھو پورے اس علاقے دور دور تو ہے سادات مومنین دھوبی گھاٹ چڑے مجمع کیوں مدروں نے اسلام دے دون دربار آیا میرا اللہ تے دو بی بیاں کھڑیاں دوجی دیوی علی دی حال دوئے ماما بین سلسین جی میں تیرا میں آرے کیوں ودے رولے ہیں کترائے گھنٹے بیترائے دی پور نروارن دے دیا ریا جدہ موت آیا میرا اللہ آل دوئے زخمی ویچ کبار دے رو دیا بسم اللہ کرام مالک توری دعا قبول کرے یقیناً سارے عزادارو بعض اوقات ہانج نہیں آندی کریں دے تو سارے عبادت بیٹھے ہو روانہ لے مومنو ایک ترائے گھنٹے بھئی ترائے دی پورے تے نروارن نے دیا رہیا جدہ موت آئی آن لوے زخمی ویچ کبار دے کبار دے روئی ایک درائے گھنٹے بھئی درائے دی پورے نروارن دے دیا رہیا جدہ موت آئی ایک درائے گھنٹے بھئی درائے دی پورے تے نروارن دے دیا زخمی ویچ کبار دے رونی
لگی عباس اے نسا ترائے دی کتھے لگے ترائے گھنٹے کتھا لگے ترائے گھنٹے مسجد نبویت صحابیاں دے سامنے کھڑی رہی دی ترائے دی شرابیاں دے بازار دے دربار کھڑی رہی ہے تا دبیا دا ایک ترائے گھنٹے بھئی ترائے دی پورے نروارن میں دیا رہیا جنا موت آئی آنلوے زخمی ویچ کبر دے رونی سارے آدھانا شاید گل نہیں سنی آدھن صرف کھڑی نہیں رہی آنلوے زخمی ویچ کبر دے رونیاں مو انتظار کی توے رات سارے میرا نبار بار سہارے میں ممبر تک کھڑا تھا تیری آئی دی وجہ تو پڑھنے والے دی عزت ہے تم پتہ ہے جنازے کو دیر لگنا جدی دنیا پوچھے آنے سے لے کسے دا بھی کھا جنازہ اٹھے ہوئے حسین دی ماں ہے سلام ہے جڑے ہاتھ ماتم واسطے بسم اللہ کرا جڑے روندے پہ ہو اللہ تعالی نسلن کسے دا موت آج جی جوانی مانو کوئی انتظار نہ کرے بامبر ٹوریا دنیا کے ریت ہے پیوں دے مر ونجن دے بعد لوگ دی دے بوئے تے آنے افسوس کرن واسطے اسے فیصلہ بات دے میرے سامنے ازادار نہیں پنجام دے چھڑے ہوئے لوگ بیٹھے ہو یہ پہلی بھی ہے جے پیو دے جنازے دا انتظار ترائے دی کیتے مسلمان مکاننے ہون نہیں ہے خدا کے بارے میں سمجھے حق پہ حسن ترائے دی نبی دی شہادت ترائے دی جنازہ کیا گیا ترائے دن بعد جنازہ دفن ہویا روندی بابن آئی مسلمان علی دے دروازے تے آئے دستک تھی علی بادشاہ فرمائدن کیوں آئے ہو یا علی اسان درخواست دے وڑے آنکھو نبی دی دینو روے نہیں ساڑے آرام اچھ خلل پوڑا آئے ہو میرا اللہ بسم اللہ کرام سلام ہے جڑے روندے پہ ہو آواز آئیے نبی دی دینو آنکھو یا دن روے یا رات روے اصل میں حرام ہونے علی بادشاہ فرمائن میں بطول نال مشورہ ورکھے اور نوجوانوں بزرگوں جتنے عزیزان تشریف فرماؤ میں نے بیٹی ہیں مالک والے پردے سلامت رکھے نبی دماغ علی بات سن کے مسلمان دی گھر والے علی